آپ وہاں پہ وزٹ کریں، اچھے اچھے سانگ آپ کو دیکھنے کو ملیں گے۔ تاڑ چ کھلا ہے۔ ہیلو۔ اوئے، کلی ترٹی ہوئی ہے۔ او یار، پکوڑے تاں سائیڈ تے لا لو۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک سو؟ امید کرتا ہوں آپ سب ٹھیک ہوں گے، خیریت سے ہوں گے۔ میں بھی آپ کی دعاؤں سے ٹھیک ہوں۔ میں ہوں ثاقب فرید، آپ دیکھ رہے ہیں یوٹیوب چینل ثاقب ولاگ ٹی وی۔ قیصر بھائی بتائیں گے کہ اب ہم کہاں جا رہے ہیں؟ اساں جا رہے ہیں جنگل والے باغ وچ۔ اچھا۔ سلطان فروٹ فارم۔ اچھا۔ اتھے باقاعدہ تہانوں شادی وی کھائیساں۔ اساں ہن پواونا ہے تیل۔ تیل ایس بھائی کول، ماشاءاللہ بھائی سنگر نیں تے بڑی اچھی پیاری آواز ہے، افضل ساقی۔ جنید بھائی، پٹرول پوا لیا؟ میں ہی ڈیزل سٹ۔ اچھا، چل سٹ لے۔ صحیح۔ قیصر بھائی نوں پیاس لگی ہے، پانی پی رہا ہے، تو جنید بھائی بھی اس کے ساتھ پانی پی رہے ہیں، کیونکہ آگے باغ میں پانی ملے گا نہیں۔ یہ ہیں افضل ساقی صاحب، یہ بہت پیارے سنگر ہیں۔ ان کا ہے SKPHD YouTube channel, وہاں پہ اچھے اچھے سانگ ان کے پڑے ہوئے ہیں، تو آپ وہاں پہ وزٹ کریں، اچھے اچھے سانگ آپ کو دیکھنے کو ملیں گے۔ چلو جی، اب ڈیزل سٹا لے۔ چلو جی۔ ابھی ہم جا رہے ہیں جی باغ میں۔ ہاں جی۔ ابھی وہاں پر جا ابھی ہم تھائی اڈا جا رہے ہیں۔ جا رہے ہیں۔ تھائی اڈا جا رہے ہیں ہم۔ تھائی اڈا۔ اتھے پانی ہے نا، تے بکریاں بابا چرا رہے ہیں، بہت خوش قسمت بابا۔ ہاں۔ تھائی اڈے جلیبیاں کھائیں گے۔ تھائی اڈے۔ صحیح کھائیں گے، سموسے پئے، پکوڑے پئے۔ چاچا، جلیبی کونی؟ ہے ہی کوئی نہ۔ او یار، اساں 20 نہیں لاونی، ہور کی ہے؟ اور بھاؤ، غصہ کیا کیتی کرے؟ 20 دے پکوڑے۔ جنید بھائی آہدا میں تہانوں کھواواں جی جلیبی۔ کتنے دی؟ ایپٹی۔ باہو آ۔ کتنے دی جلیبی لینی؟ 20 دی بڑی ہے۔ 20 روپے دی، 20 روپے دی۔ اور آپاں کھاونی ہے، چیک کرنی، مٹھا ہے۔ اوئے چنڈا، بٹوا رکھن لگ گیا ہے۔ وڈی ہوئے۔ دل۔ سر۔ او تیری خیر۔ ایہہ بندے نوں پچھان لو جی، تے ایہہ بندہ ایہہ کم کر رہیا، ماشاءاللہ محنت مزدوری کردا ہے تے دکان لائی ہوئی ہے۔ لا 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 لا، جلدی کر۔ ایہہ بندہ کھلا ہے، ایہہ بندہ کسے دی تاڑ چ کھلا ہے۔ ہیلو۔ رانا بھائی ہے جی ساڈا، بڑا بھائی رانا قاسم بھائی۔ جنید بھائی، لے لو، جلدی کر یار، چلیے۔ پکوڑے تے ویری فینٹاسٹک۔ اچھا، ایہہ جی ہے تھائی اڈا۔ قیصر بھائی، دس یار۔ تھائی اڈا۔ اگاں۔ بھائی دا نام دس۔ خان نے جو کہتا وہ کہتا۔ جنید بھائی پکوڑے لینے، جنید کتنے دے لینے؟ اے ہن اس ٹائم the کوڑ مار تے 100 روپے۔ 100 روپے دے کوڑ مار تے۔ ویسے 40 روپے دے۔ 50 دے۔ 20 روپے دے۔ اوئے 70 روپے نہیں پاؤ۔ اچھا۔ 70 روپے دے۔ کیا سین ہے۔ لالا جی، آپ پکوڑے اتھے کھانا کتھے ساڈے مامے نے ڈیرا۔ ہاں۔ السلام علیکم۔ اوئے، کلی ترٹی ہوئی ہے۔ اوئے، شکر ہے دس دتا ہے۔ بچ گئے، بچ گئے۔ اوئے، اللہ پاک نے بچایا۔ قیصر بھائی۔ اللہ پاک نے بچایا۔ بڑے بچے آں جی، اے ویکھو۔ پلی آئی ٹٹی ہوئی۔ ادھا ٹائر کھول۔ قیصر بھائی نوں، جنید بھائی نوں پتہ کوئی نہیں، تے ٹائر وچ وڑ گیا، بریک پہلے لا لئی۔ بڑی سپیڈ آئی موٹر سائیکل دی، بچ گیا یار۔ او خاص گل ہے۔ آ ویکھ لو۔ اے میں دس دتا کہ پلی ترٹی ہوئی ہے، نہیں تاں توں تاں وچ ویندا کرنا آئی۔ تمیز، تمیز۔ اللہ معافی دیوے یار۔ بھائی، کیسے بھرا نے دو پل بنوا تے دے چا ماما۔ انہاں نوں جی ہور کداں وی جگہ نہیں لبھی۔ یار، محنت دے، کمال ہو گئی ہے۔ دے اورا یار جنید۔ اچھا۔ دے یار۔ اماں۔ اتے رکھ، میں چا لے۔ یار دے دے یار۔ کتھے دیواں؟ پکوڑا دے یار۔ تھوڑا تھوڑا۔ دے چا، بند کر۔ دیکھ، بند کر تینوں۔ بڑے بے ایمان نے یار تساں۔ کی ہویا؟ آپ کھادے ویندے نے۔ پکوڑے دے مگر لڑدا پیا۔ چلو چل، کسے ہور جگہ تے چلدے ہیں یار، جگہ میں ہن اتھے پتہ نہیں کتھے لین، اوپروں ساری مکئی ہے۔ ہن گجر صاحب، لت لا تے اینوں گھما تے موڑو اینوں۔ اچھا۔ گجر صاحب موڑو۔ نہیں یار۔ او آپ دا نہ کہندا ہووے، میں ویکھاں توں کیویں نہیں مڑیندا۔ نہیں، نہیں، بات نہیں پئی یار۔ چلو چلو، کدے باغ وچ چلدے ہیں۔ اوئے، اوئے، اوئے۔ جنید بھائی کلا نکلن the chance بنا رہے پئے، میں نکل جاواں، اتھاں ہی رہ جاواں۔ اور اوپروں ساری مکئی، اج کل حالات بڑے خراب ہن، انہاں دے کم چیک کر لو۔ او کڈھ باہر یار، چلیے، لیٹ ہوندی پئی ہے۔ لے لے۔ او یار، پکوڑے تاں سائیڈ تے لا لو۔ چلو یار، چلیے۔ کیہڑا لٹھا پائی ودا توں؟ روزانہ دا 60 روپیہ بھرنا۔ اچھا، چلو چلیے۔ آ جنید دے کم ویکھ لو، کیہڑے سانوں راہ تے لے ویندا ہے۔ بڑا گندا راہ ہے۔ مامے یار۔ کیہڑا؟ مامے۔ اگا مامے دا ڈیرا ہے۔ سارے ہی مامے دے۔ او پکوڑے ڈھہے پئے تاں میں سمجھ توں ڈھہے پئے ہیں۔ پکوڑیاں دی تے آپدی کوئی نہیں پئی، اساں ڈھہے پئے ساں تے کی۔ یار، اساں تاں ڈھہے پئے سے، اساں تاں بھت ہی کھا لی ساں۔ جے پکوڑے ڈھہے پئے تاں سانوں کون کھاسی، مٹی والے ہو جاندے۔ کیڑے مکوڑے کھاوے سن پکوڑیاں نوں۔ ماشاءاللہ، بڑی پیاری جگہ جی ہے، ویکھو نال ہے نہر۔ ہاں۔ ہور کی ہے؟ پروں ہے ماشاءاللہ باغ، بہت نظر آ رہے ہوسی۔ ہاں، اساں جا رہے ہیں تے رستہ بڑا خراب ہے، سنسان ہے۔ خبردار، اس راہ تے راتی نہ پیا۔ اچھا، آپ کتنے جا رہے ہیں؟ ہاں، کریے۔ ڈھول بخشاون آئیاں، ڈھولا دھکے نہ دے۔ سلطان فروٹ فارم پہنچ آئے ہیں جی اساں باغ وچ۔ اے ویکھو جی، بڑی وی آئی پی جگہ ہے ماشاءاللہ، کیڑی ٹائٹ جگہ ہے۔ ایتھے بنائی سو جی اساں ویڈیو، بڑی پیاری جگہ ہے۔ اے چیک کرو تساں، ہائے ہائے ہائے، کیا بات ہے یار۔ سبحان اللہ۔ کیا ماحول ہے۔ یار مرضی ہے یار۔ پہلے پکوڑے کھا لویے، پھر تہانوں دسینے اساں کتھے اپڑے آں۔ چٹنی کائنی لئی، چٹنی نہیں۔ نہ، میں آکھاں چٹنی نہیں، سر نا مسالہ پا۔ کھاونے تاں آ جاؤ۔ سارے آ جاؤ۔ نہیں کھاونے تاں آ جاؤ، کیونکہ پہنچ تے تساں سکنا کوئی نہیں۔ انجے دل تاں سارے رکھیے۔ بالکل۔ ہاں، دس قیصر بھائی، کدے آئے آں آپاں؟ پکوڑے کھا۔ توں نیڑے ہو پکوڑے دے۔ آ ویکھ جی، اساں پہنچ آئے آں الحمدللہ خیر خیریت نال، بہت سفر طے کرن توں بعد، Welcome to Sultan fruit farm. گجر صاحب، آؤ نا، لے آؤ، لے آؤ۔ تھک گئے ہو۔ سلطان فروٹ فارم، ہاں جی بالکل، تے اتھے ہن ویڈیو بنائیسوں۔ اکثر بندے پچھدے ہن ٹک ٹاک تے کمنٹ کر تے، بھائی تساں کتھوں ہو؟ تے اساں دس رہے ہیں کہ اساں وہاڑی، ضلع وہاڑی، چک نمبر 32، ڈبلیو بی خان۔ نہیں بھائی، اے وہاڑی دے، میں وہاڑی دا نہیں ہاں۔ اے بھنڈا والے دا۔ بالکل صحیح آکھ رہے بھائی، میں وہاڑی دا نہیں ہاں۔ اے جیڑھا سلطان فروٹ فارم ہے، اے بھنڈا والی دے نال پیندا۔ نہیں، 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 اے بھنڈا والی توں دور ہے۔ قداں دا فرق ہے۔ قداں دا فرق ہے۔ قداں دا؟ ہاں۔ اے جویں ایدے ماشاءاللہ کوٹھی ہے تے ایدے کدے جسے ہیں جے سانوں کل پہ ویڈیو بننی شروع ہو گئی۔ ویڈیو بندی پئی۔ سناویں کیویں؟ ہلے ودے، قسمیں گھٹی رلے ودے، تیرے ہلے ودے۔ مینوں کرنا نہیں آندا، مینوں کرنا نہیں آندا۔ مینوں کرنا نہیں آندا۔ دل ساقی دا نام ہے، ساقی تیری ویکھنا ہی نہیں۔ چلیے۔ چل۔ ہاں۔ نی تیرے ہلے ودے آں، قسمیں ساقی۔ چل۔ میں تے گجری بہن چود اگے ہی ہتھ وائی سکدا۔ جلدی کرو، ایویں روندا پیا۔ ویڈیو ٹائم۔ چلو تیار ہو جاؤ۔ ہاں۔ تھوڑے دور ہو۔ علاقے دے ہلے ودے ہیں، سامنے ساقی رلے ودے ہیں۔ آپاں ڈانس لیٹ شروع کیتا۔ ڈانس لیٹ شروع، جیویں ساؤنڈ وجے اس ویلے شروع کر دے۔ یار، کیاں گندا من۔ چلو۔ چل، چل۔ تیرے ہلے ودے ہیں، قسم ساقی رلے ودے ہیں۔ دیوانے تیرے ہلے ودے ہیں، قسم ساقی رلے ودے۔